پیغمبر نو نکاح دا پیغام آیا ہے تے مالدار عورت اتنی مالدار کہ او دیے جڑے قافلے دے خیمے سن انہاں خیمے دیاں کلیاں بھی سونے دیاں تے جڑے جانور ہوندے سن انہاں اٹھاں دے تلیارے تے کڑیالے بھی سونے تے چاندی دے ہوندے سن۔ اتنی مالدار عورت دا پیغام نکاح آیا ہے تے نبی پاک فرماندے نے میں آپ نہیں فیصلہ کر سکدا، اجے میرا چاچا زندہ ہے، اجے میرا چاچا انہیں مینوں پالیا ہے، انہیں سانبھیا ہے، کھوایا ہے، پیوایا ہے، میرا خیال کیتا ہے، میری پرورش کیتی ہے، میری زندگی دا فیصلہ میرا چاچا کرے گا۔ کتنا بڑا سبق پیغمبر نے دیتا کہ باپ دی عزت نو قائم رکھو، ماں دی عزت نو قائم رکھو، جنہ پالیا سانبھیا جوان کیتا ہے، جدو جوان ہو جاؤ تو انج نہ آکھو ابا نہیں میری زندگی دا فیصلہ کر سکتا۔ محبوب نے فرمایا جویں میرا چاچا کہے گا میں اوویں کراں گا۔ چاچے نو پتہ چلیا، انہوں نے آکھیا ختیجہ نے پیغام دیتا ہے، او دے ولے تے بڑے بڑے بادشاہ تے امیر لوکاں دے پیغام آئے نے، انہوں نے قبول کر لیا۔ نبی پاک دا نکاح ہو گیا۔ نکاح ہونے دے بعد اللہ تعالیٰ نے 4 بیٹیاں نصیب فرمائیاں۔ پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور چوتھی بیٹی سب تو چھوٹی بیٹی جدا نام ہے سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ پیغمبر دی عمر 35 سال ہے، سیدہ فاطمہ پیدا ہوئیاں۔ پھر جدو سیدہ فاطمہ پیدا ہوئیاں 5 سالاں بعد نبی پاک نے نبوت دا اعلان کیتا۔ جد پیغمبر نے نبوت دا اعلان کیتا تے غماں دا آغاز بھی شروع ہو گیا اور تبلیغ دا آغاز بھی شروع ہو گیا۔ اللہ تعالیٰ اساں ساریاں نو قرآن و حدیث کے مطابق زندگی گزارن والا بڑھائے۔ پھر کہہ دیو آمین۔